السلام علیکم جی، میں تہاڈا اپنا اکرم اداس۔ 26 جولائی بروز جمعۃ المبارک، نزد جامع مسجد علی مرتضیٰ اہل حدیث سلیم پورہ، اسیں اوتھے بلڈ دا کیمپ لان جا رہے ہاں جی، بلڈ کینسر دے بچیاں واسطے۔ تسیں ویکھیا ہونا کہ اوہ بلڈ لئی کنا ترسدے نیں۔ اوہ وی ساڈے پاکستان دے بچے نیں، ساڈے بچے نیں، اوہناں واسطے اسیں بلڈ اکٹھا کردے رہندے ہاں۔ پہلے وی تسیں ویکھیا ہونا کہ اسیں کدی گوجرانوالے، کدی ڈسکے، کدی کتے۔ ایسے طرح ہی سندس فاؤنڈیشن دی طرفوں پوری ٹیم آ رہی ہے جی، سلیم پورہ حافظ آباد دے بالکل نال۔ تے میں سب دوستاں نوں کہواں گا کہ آؤ، اپنے خون دا ہدیہ دئیے۔ ہر بندہ اپنے خون دا ہدیہ دے، ساڈا تے فیر بن جانا۔ اوہناں بچیاں واسطے اسیں دئیے خون، جیہڑے صرف ساڈے خون تے گزارا کرن ڈئے نیں۔ ساڈے چند قطرے خون دے اوہناں دی زندگی لمی کر سکدے نیں۔ تے دوستو، سب دوستاں نوں کہواں گا کہ 26 جولائی بروز جمعۃ المبارک اکٹھے ہوندے آں سلیم پورے دے وچ، اور سب دوست، ساڈی پوری ٹیم آئے گی، میں وی انشاءاللہ اوتھے ہوواں گا تے سب دوستاں نال ملاقات وی ہوئے گی تے اپنے خون دا ہدیہ وی دیاں گے۔ آؤ، اس نیکی دے کم چ بڑھ چڑھ کے حصہ لئیے۔ بڑی مہربانی۔ السلام علیکم۔